الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما وعملا وفهما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين. رب هب لي من الصالحين. فبشرناه بغلام حليم. اللہ باجوں کوئی مادہ نہیں، اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈوب دے بیڑے تاردہ نہیں، کوئی بگڑے کم سنوادہ نہیں، قال لا الہ الا اللہ. ہر قسم دی حمد و ثنا اللہ رحیم و کریم واسطے جو پوری کائنات دا خالق و مالک، یدبر الامر فعال لما یرید یفعل ما یشاء ہے. بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین خاتم النبیین امام المواحدین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے. صاحب و ساتھیوں اور میری انتہائی احترامات لائق ماں اور بہنوں، میں گناہگار نے توڑے سامنے رب دے قرآن چوں 23واں پارہ سورہ دا نام سورہ الصافات سورہ الصافات دے اندروں 3 آیتاں توڑے سامنے تلاوت کیتیاں نے. آئی دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں توڑے سامنے
سیرت ابراہیم دا تیسرا حصہ عرض کرنا چاہنا۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ مینوں سنان تو بعد تسانو سنن تو بعد اللہ سمجھ کے سانو ساریانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، پیغمبر ابراہیم علیہ السلام رب دے او نبی نے کہ جنہاں دین دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں نے۔ پیغمبر ابراہیم علیہ السلام نے بڑیاں پریشانیاں دا سامنا کیتا ہے۔ پیغمبر ابراہیم علیہ السلام نو اس دین دی خاطر کدے اپنا گھر چھڑنا پیا، پیغمبر ابراہیم علیہ السلام نو اس دین دی خاطر کدے اگ دے اندر چھلانگ لگانی پئی، رب دے نبی نو اس دین دی خاطر کدے بیٹے دی گردن تے چھری چلانی پئی، لیکن رب دے پیغمبر ابراہیم علیہ السلام نے کسے پریشانی دے اندر کسے ازمائش دے اندر اللہ دی ناشکری نہیں کی تھی، بلکہ ہر ازمائش تے پورے اترے اور اللہ دا شکریہ ادا کیتا۔ پچھلے خطبہ جمعۃ المبارک اندر میں یہ بات تھوڑے سامنے عرض کیتی سی کہ رب دے نبی ابراہیم علیہ السلام کس طرح آگ دے اندر گئے اور اس آگ دے اندر گئے جیڑی آگ کئی دنوں تک مسلسل جلائی گئی اور بڑی تیز کر کے جلائی گئی اور پیغمبر ابراہیم نو اس آگ دے اندر پھینکیا گیا۔ تو پیغمبر ابراہیم علیہ السلام نے آگ دے اندر جا کے بھی پکارے تے صرف اور صرف عرشہ والے مالک رحمان نو پکارے۔ فرمایا حسبی اللہ و نعم الوکیل، یا اللہ اس آگ دے اندر بھی میری مدد کرنی ہے تے تو کرنی ہے، تیرے تو علاوہ کسی نے مدد نہیں کرنی۔ مفسرین نے لکھے ہے، حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ دے اندر لکھے ہے کہ جس وقت پیغمبر ابراہیم علیہ السلام چیخہ دے اندر سن، آگ دے اندر سن، تو ماں عرض کرن لگی ابراہیم میں چاہنی ہاں کہ میں آگ اندر آ کے آگ دا نظارہ کراں کہ آگ اللہ نے تیرے واسطے کیویں گلزار بنا دیتی۔ تو پیغمبر ابراہیم علیہ السلام نے رب دے کولوں دعا کی تھی، اجازت مل گئی، ماں آگ دے اندر آئی، کہن لگی ابراہیم تیرا رب واقعی سچا رب ہے جس نے اے آگ بھی تیرے واسطے باعث رحمت بنا چھڑی۔ اگر بندہ رب دا ہو جائے تو رب اپنے بندیاں دی مدد کردا ہے، ہر حال دے اندر کردا ہے اور ہر وقت کردا ہے۔ الغرض پیغمبر ابراہیم علیہ السلام نو جدو نمرود نے دیکھیا کہ آگ دے اندر صحیح سلامت ہے، اس نو
ذرا جتنی تکلیف نہیں ہوئی تے ایندہ تے وال بھی آگ نے نہیں ساڑیا. کہنے لگا ابراہیم باہر آ جا، تیرا رب واقعی سچا ہے، میں چاہنا کہ میں تیرے رب دے نام تے کوئی چیز قربان کراں. پیغمبر ابراہیم علیہ السلام فرمان لگے تیرے جے بدبختاں دی قربانی دی میرے رب نو ضرورت کوئی نہیں. پیغمبر ابراہیم علیہ السلام آگ دے اندروں باہر آئے، کہنے لگے کہ میرا ان اس علاقے دے اندر رہنا ٹھیک نہیں، اس علاقے نو چھڑ دینا بہتر ہے، ایتھوں ہجرت کر جانا بہتر ہے. رب دے پیغمبر ابراہیم علیہ السلام نے اس علاقے نو چھڑن دا فیصلہ کر لیا. رب العالمین نے قرآن بنا کے اپنے آخر الزمان پیغمبر تے نازل فرما چھڑیا. فرمایا میرے پیغمبر ایک ایسا بھی وقت سی کہ جس وقت میرے نبی ابراہیم نے اس علاقے نو چھڑ کے تے اس علاقے دے اندروں ہجرت کر لی. آؤ رب العالمین دا قرآن ہے. فرمایا وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينِ. رب دے نبی ابراہیم علیہ السلام اس علاقے دے اندروں ہجرت کر کے جا رہے نے، اس علاقے نو چھڑ کے جا رہے نے. بھائیو غور کرنا، جس علاقے دے اندر بندہ پیدا ہویا ہوئے، جس علاقے دے اندر پرورش پائی ہوئے، جس علاقے دے اندر اپنا بچپن گزاریا ہوئے، جس علاقے اندر اپنی جوانی گزاری ہوئے، وہ علاقہ چھڑنا بندے واسطے بڑا ہی مشکل ہوندا ہے، بڑا ہی اوکھا ہوندا ہے. لیکن رب دے نبی ابراہیم علیہ السلام اس علاقے نو چھڑ کے جا رہے نے، ہجرت کیتی جا رہے نے. سفر کردیاں محدثین نے لکھیا ہے رب دے نبی ابراہیم علیہ السلام چلدیاں فلسطین دی طرف جا رہے نے. بعض مفسرین نے لکھیا ہے کہ رب دے نبی ابراہیم علیہ السلام چلدیاں حیران شہر دے اندر پہنچ گئے. بعض نے لکھیا ہے آپ دے چاچا دا نام حیران ہے، بعض نے لکھیا ہے جس شہر دے اندر رہندے نے اس شہر دا نام حیران ہے. الغرض رب دے نبی ابراہیم علیہ السلام چلدیاں اپنے چاچے دے کول پہنچ گئے، اپنے چاچے دے کول جا کے رہنا شروع کر دیتا. رب دے نبی ابراہیم علیہ السلام اپنے چاچے حیران دے ہاں رہنے. چاچے نو اداواں پسند آئیاں، ابراہیم دیاں اداواں چنگیاں لگیاں، ابراہیم دا رہنا سہنا چنگا لگیا. رب دے نبی ابراہیم علیہ السلام دے نال اپنی بیٹی سیدہ سارہ دا نکاح کر دیتا. پیغمبر ابراہیم علیہ السلام اللہ دا شکریہ ادا کر دینے، یا اللہ پہلے ابراہیم کلا سی، ہون تو ابراہیم نو ایک ساتھی عطا کر دیتا ہے. آندے نے ایک تے دو یاراں، دوسرے بندے نو بڑا حوصلہ ہو جاندہ ہے، دل نو بڑا سکون مل جاندہ ہے. ایک بندہ کلا ہوئے او بندہ پریشان ہوندہ ہے، جدوں کو نال ساتھی مل جائے کسے نال بندہ اپنا دل ہولا کر لیندہ ہے، کسے نال کو اپنی راز دی گل بات کر لیندہ ہے. رب دے نبی ابراہیم علیہ السلام نو اللہ نے ہم راز بیوی سارا عطا کر دیتی. وقت گزردہ گیا، ایک دن رب دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے چاچا نو دین دی دعوت دے چھڑی. فرمان لگے ہیں میرے چاچا میں ایک رب دی عبادت کرنا وا، میرا مالک
मालिक तेरा मालिक साढ़े सारियां दा मालिक सिर्फ और सिर्फ इको अल्लाह है। चाचे ने बात सुनी, चाचा भी जनाब गुस्से दे अंदर आ गया, कहन लगा इब्राहिम ले जा अपनी बीवी नू ते निकल जा मेरे घर दे अंदरों, दफा हो जा मेरे घर दे अंदरों। मैं तेरा इतना एहसास कीता, मैं तेरा इतना ख्याल कीता, तू मैनू कहना कि अपने बाप दादा दे दीन नू छड़ दे। इब्राहिम निकल जा मेरे घर दे अंदरों। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम कहन लगे चाचा कोई गल नहीं, पहले अब्बू ने घर दे अंदरों कर दिता, हुण तू कर दिता, मेरा रब ते मेरे नाल है। हसबी अल्लाह व निअमल वकील, मैनू मेरा रब काफ़ी है। जदों मेरा रब मेरे नाल है, मैनू किसी होर बंदे दी मदद की जरूरत नहीं, किसी होर दी जरूरत नहीं। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम चल पे, सफ़र करते जा रहे ने, सफ़र करते जा रहे ने। सफ़र करद्यां रस्ते दे अंदर एक होर बहुत बड़ी अजमैश आ गई, एक होर बहुत बड़ी परेशानी का सामना करना पै गया। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम चलते जा रहे ने, चलते जा रहे ने। रस्ते दे अंदर पता चलिया ऐसा इलाके दे अंदर एक जालिम चौधरी रहिंदा, जालिम सरदार रहिंदा, जेड़ा औरतां दे नाल बड़ा ज्यादा जुल्म करदा है। अगर किसी दी बीवी हुंदी है उनदे कोलों बीवी छीन लेंदा, उस औरत दे नाल ज़्यादती करदा, बदफेली करदा। अगर किसी दी बहन हुंदी है वो भरा दी गैरत नूं गवारा नहीं करदा। अल्लाह अकबर अल्लाह। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम फरमान लगे ऐ सारा अगर वो जालिम बादशाह सानू रोके, सानू पकड़े, अगर साडे कोलों सवाल करे, तेरे कोलों पूछे कि इब्राहिम तेरा की लगदा, सारा तू कवी कि इब्राहिम मेरा इस्लामी भाई है, क्योंकि सारे मुसलमान आपस दे अंदर भाई भाई ने। सारा तू कवी इब्राहिम मेरा इस्लामी भाई है, इन दे नाल साडी इस जालिम दे कोलों नजात हो जाएगी, इस जालिम दे कोलों असीं महफूज रह जावांगे। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम ते अजमैश आ गई। इस जालिम चौधरी, जालिम सरदार दे गुंडे ते बदमाश ये दौड़दे आए, सैयदा सारा नू पकड़ लिया, सैयदना इब्राहिम अलैहिस्सलाम नू पकड़ लिया, लै गए इस जालिम सरदार चौधरी दे कोल। इसने पैगंबर इब्राहिम अलैहिस्सलाम नू अलग एक कमरे दे अंदर बंद कर दिता। सैयदा सारा दे बारे हुक्म किया कि सारा नू तैयार करके मेरे महल दे अंदर, मेरे कमरे दे अंदर पहुंचा दिता जाए। इस दी नीयत गलत है, इस दी सोच गलत है, इस दा इरादा गलत है। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम एक बंद कमरे दे अंदर सैयदा सारा नू लाग एक बंद कमरे दे अंदर बंद कर दिता गया। सैयदा सारा बड़ियां परेशान ने कि या अल्लाह ए मुआमला किए, ए मुहाजरा किए, ए जालिम हुक्मरान, ए जालिम सरदार ते चौधरी मेरे नाल की सलूक करेगा। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम अलग परेशान ने, पता नहीं मेरी बीवी नाल की हुंदा होएगा, पता नहीं ये जालिम मेरी बीवी नाल की सलूक करदा होएगा। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम आसमान वाल अपनी निगाह उठा लेंदे ने, या अल्लाह तेरा नबियां देखी मेरी गैरत, मेरी इज्जत। अल्लाह अकबर अल्लाह। रब दे नबी इब्राहिम अलैहिस्सलाम अलग रब दे कोलों दुआवां कीती जा रहे ने। इधरों सैयदा सारा अलैहा सलाम सलावतुल्लाहि अलैहा सलामुल्लाहि अलैहा इस जालिम हुक्मरान, जालिम बादशाह सरदार चौधरी दे कमरे दे अंदर पहुंचा दिता गया। इस जालिम चौधरी ने जिस वक्त बुराई दा इरादा कीता, सैयदा सारा दी तरफ बढ़िया गलत इरादे दे नाल, गलत सोच दे नाल। जिस वक्त अगे बढ़िया सैयदा सारा
آسمانہ والا اپنی نگاہ اٹھا کے عرض کر دیا نے یا اللہ دیکھیں میں تیرے نبی دی غیرت میں تیرے نبی دی عزت یا اللہ اپنے نبی دی عزت دا خیال کریم اپنے نبی دی غیرت دا خیال کریم اللہ اکبر اللہ اے ظالم چودھری جس وقت اگے بڑھیا رب دی پکڑ آ گئی اے زمین دے اندر دنس گیا اللہ اکبر اللہ اس تے دورہ تاری ہو گیا اے زمین دے اندر دنس گیا اے دیاں لتاں زمین دے اندر چلیاں گئیاں اے کہندا سارا دعا کر اللہ مینوں محفوظ کر لوے اللہ مینوں بچا لوے میں دوبارہ تیرے نال برائی نہیں کراں گا دوبارہ غلط نگاہ نال تیرے ول نہیں دیکھاں گا سیدہ سارا عرض کر دیا نے یا اللہ اس نو بچا لے اس نو محفوظ کر لے اللہ اکبر اللہ اے پھر باز نہ آیا پھر برائی دا ارادہ کیتا آگے بڑھیا اے پھر پیغمبر ابراہیم علیہ السلام دی غیرت عزت نے رب دے کولوں دعا کیتی یا اللہ اے ظالم تے باز نہیں آ رہا اے پھر برائی دا ارادہ لے کے آگے بڑھ رہا اللہ تعالیٰ نے پھر اپنا عذاب مسلط کر دیتا آندہ سارا دعا کر اللہ مینوں شفا دے دے میں پھر تیرے نال برائی دا ارادہ نہیں کرانگا اللہ اکبر اللہ رب دے نبی دی اللہ نے کس طرح عزت دی حفاظت فرمائی کس طرح غیرت دا دفاع کیتا اللہ تعالیٰ نے پیغمبر ابراہیم دے واسطے جتنیاں دیواراں سن شیشے نما بنا دیتیاں تاکہ میرا پیغمبر بھی دیکھ لوے کہ دل دے اندر کوئی غلط خیال نہ آ جائے پتہ نہیں میری بیوی دے نال کی سلوک ہوندا ہوئے گا پتہ نہیں میری بیوی دی عزت بھی بچی ہے کہ نہیں بچی لیکن خدا دی قسم اللہ حفاظتہ اپنے بندیاں دیاں کردہ اگر بندہ رب دا ہو جائے رب دے سامنے جھکن والا بن جائے رب دے کولوں منگن والا بن جائے تے رب اپنے بندے نو عطا بھی کردہ رب اپنے بندے دی دعا بھی سندہ رب اپنے بندے نو جو بندہ سوال کردہ اپنے بندے دی مدد بھی کردہ اللہ اکبر اللہ سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا اللہ اکبر اللہ رب دے نبی ابراہیم علیہ السلام دی عزت دی غیرت دی میرے رب نے حفاظت فرمائی اے ظالم چودھری ظالم سردار کہن لگا اے نو کڈو میرے کمرے دے اندروں باہر اے تے کو بہت بڑی جادو کرنی ہے جیڑی بار بار میرے تے جادو کیتی جا رہی ہے بار بار میرے تے حملے کیتی جا رہی ہے سیدہ سارا نو باہر نکالیا گیا اے ظالم چودھری کہن لگا اے سارا چلی جا تے نال اے لونڈی ایک خادمہ تینوں بطور تحفہ دے رہا ہاں اے لونڈی بھی لئی جائے خادمہ بھی لئی جا جیڑی تیریاں خدمتاں کرے گی جیڑی تیرے کم کرے گی بعض مورخین نے لکھیا اس ظالم دیئے بیٹی سی بعض نے لکھیا کہ نکرانی سی سیدہ سارا نو بطور تحفہ بطور ہدیہ دے دیتی گئی پیغمبر ابراہیم علیہ السلام نو نکالیا گیا اے ابراہیم جاؤ سارا بھی لے جاؤ نال بطور ہدیہ لونڈی خادمہ بھی لے جاؤ رب دے نبی ابراہیم علیہ السلام اللہ دا شکریہ ادا کر دینے یا اللہ پہلے دو سا ہون تو ایک اور ساتھی عطا کر دیتا ہے یا اللہ میرے ساتھی وعدے جا رہے ہیں رب دے نبی ابراہیم علیہ السلام سیدہ سارا نو تے سیدہ حاجرہ نو نال لے کے چل پے اللہ اکبر اللہ چل دیاں مصر دے اندر پہنچ گیا رب دے نبی ابراہیم علیہ السلام عمر 80 سال دے قریب ہو چکی ہے لیکن اللہ تعالیٰ نے حجے تک اپنے نبی نو کوئی اولاد عطا نہیں کی تھی رب دے نبی ابراہیم علیہ السلام بڑے پریشان نے کہ یا اللہ اتنی عمر ہو چکی ہے کوئی سہارا عطا نہیں کیتا بندے کو جتنا مال ہوئے جتنی
جتنی دولت ہوئے جتنا پیسہ روپیہ ہوئے لیکن خدا دی قسم اولاد دی اپنی ٹھنڈک ہوندی ہے اولاد دا اپنا سکون ہوندا ہے ایتھے ارباں خرباں دے مالک اولاد کوئی نہیں لیکن کلے بیٹھ کے پریشان بیٹھے آندے نے کاش آج ساڈا کو بیٹا ہوندا بیٹی ہوندی ساڈا جناب کو پچھو وارث موجود ہوندا ارباں خرباں دے مالک لیکن پچھو جائیداد نو سنبھالن والا کوئی نہیں وراثت دا مالک بنن والا کوئی نہیں اے مرضیاں میرے رب دیاں نے کئی غریب کاردا گزارا بڑی مشکل ہوندا ہے ایک ٹائم دا کھانا بڑی مشکل پورا ہوندا ہے لیکن اولاد اللہ نے وافر مقدار اندر عطا فرمائی ہے اے مرضیاں میرے رب دیاں کتے رب نے رزق دے چھڑیا اولاد کوئی نہیں دیتی کتے اولاد دے چھڑیے رزق کوئی نہیں دیتا کتے اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کر دیتیاں نے بیٹے کوئی نہیں دیتے تے کتے اللہ تعالیٰ نے بیٹے ہی بیٹے عطا کر چھڑے نے اللہ اکبر اللہ اے مرضیاں میرے رب دیاں بڑھا باپ شعیب تے پوت کوئی نام پیاں تیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پوت کوئی نام پیاں تیاں بکریاں چار دیاں پلا شعیب دا نہیں سی دل کردہ چکھے لذتا اس بہار دیاں اللہ اکبر اللہ رب دے نبی شعیب علیہ السلام کدے کدے تنہائی دے اندر بیٹھے رب نو عرض کر دنے یا اللہ بیٹیاں عطا کیتیاں جے کو بیٹا عطا کر دے میں تیرے خزانے اندر کیڑیاں کمیاں سن لیکن رب العالمین فرمان دنے اے شعیب میں اپنیاں مرضیاں دا مالکاں میں جنوں چاہواں بیٹیاں عطا کراں جنوں چاہواں بیٹے عطا کراں اے شعیب تینوں میں بیٹیاں عطا کر دیتیاں نے میں خزانیاں دا مالکاں میں چاہندا تے تینوں بیٹا عطا کر دیندا لیکن میں تینوں بیٹا عطا نہیں کیتا کیونکہ میں دنیا دے لوگاں نو دسنا چاہنا وا اگر میں چاہواں تے اپنے نبیاں نو بیٹے عطا نہ کراں اگر میں چاہواں تے اپنے آخر الزمان نبی نو چار بیٹیاں عطا کراں بیٹے عطا کر کے واپس بلا لواں اے مرضیاں میرے رب دیاں اللہ تعالیٰ نے اپنے آخری نبی نو بیٹے دیتے تے واپس بلا لے چار بیٹیاں جوان ہویاں شادیاں ہویاں اولاد ہوئی اے مرضیاں میرے رب دیاں اوے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا تیاں پتر لوگوں موتی انمول نے سارے اختیار ساڑے اللہ کولنے اللہ اکبر اللہ کتے پیغمبر زکریا علیہ السلام عمر 100 سال تو ٹپ چکی ہے رب دے نبی زکریا علیہ السلام عرض کر دینے یا اللہ کو بڑا پیدا سہارا عطا کر دے اللہ 100 سال تو عمر زیادہ ہو گئی ہے بڑا پیدے اندر بیٹا عطا کیتا تے بیٹے دا نام بھی آسمانہ تو یحییٰ رکھ چھڑیا اے مرضیاں میرے رب دیاں نے اللہ نہ دیوے تے نہ دیوے اللہ دین تے آوے تے 100 سال تو زیادہ عمر دے اندر عطا کر دیوے رب دے نبی ابراہیم علیہ السلام تنہائی دے اندر بیٹھ کے عرض کر دینے یا اللہ میں تیرا نبیاں کوئی بڑا پیدا سہارا عطا کر دے اللہ اکبر اللہ ادھرو بیوی سارا عرض کر دیے اے رب دے نبی ابراہیم علیہ السلام دیکھو کتنا وقت گزر گیا اللہ نے اپنا اولاد عطا نہیں کی تھی میرا دل چاہتا ہے تسی سیدہ حاجرہ دے نال نکاح کر لو شاید اللہ اندے اندروں ہی کوئی اولاد عطا کر دے اللہ اندے اندروں ہی کوئی بیٹا بیٹی عطا کر دے پیغمبر ابراہیم علیہ السلام نے
سیدہ حاجرہ دے نال نکاح کر لیا ادھروں رب دے کولوں دعاواں کرنیاں شروع کر دیتیاں رب ہب لی من الصالحین یا اللہ مینوں نیک بیٹا عطا کر دے یا اللہ بیٹا دیویں تے بیٹا بھی نیک دیویں بیٹا دیویں تے بیٹا بھی نیک دیویں یہ تو ثابت ہویا کہ اولاد جدوں بھی رب کو منگنی ہے نیک منگنی ہے اولاد جدوں بھی منگنی ہے نیک منگنی ہے پیڑی اولاد دا کوئی فائدہ نہیں جیڑی کل نو والدین دی عزت خاک دے اندر ملا کے رکھ دے جیڑی والدین نو جگہ جگہ تے ذلیل کروا دے ایسی اولاد نالوں انسان بے اولاد ہی چنگا ہے اکثر لوگ جدوں اولاد تنگ کر دی پریشان کر دی بندہ آدھا اندے نال تے اولاد نہ ہی ہوندی تے چنگا سی تو دعا کرنی چاہی دی اللہ جیڑی اولاد دے وے اللہ نیک اولاد عطا فرمائے جیڑی بڑھاپے دے اندر انسان دا سہارا بن جائے اے نہیں کہ انسان بڑھاپے دی عمر دے اندر پہنچ جائے دے اولاد والدین نو ٹھڈے مار دی پھر اللہ اکبر میں کل پرسوں دیکھ رہا تھا فیس بک تے ایک نوجوان بیوی دے نال لڑیا بیوی نو مار رہا ہے ماں چھڑان دے واسطے اگے بڑی زور کے ماں دے منہ تے تھپڑ ماریا ماں پرا جا گئی یہ میرے تیرے ملک پاکستان دے حالات ہیں ایسی اولاد نالوں انسان بے اولاد چنگا نہیں کہ جیڑی اولاد کل کھڑی ہو کے اپنے والدین نو ٹھڈے مارے اور چپیٹا مارے تو اس واسطے میرے بھائیو رب دے کولوں دعا کریا کرو یا اللہ جیڑی اولاد دے میں اے اولاد نیک عطا فرمائی رب دے کولوں دعا کریا کرو ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما بڑی پیاری دعا بڑی عظیم دعا اے دعا پڑھیا کرو اے دعا یاد کر لو کثرت دے نال دعا پڑھیا کرو ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اس دا معنی کیے یا اللہ جڑی سانو تو اولاد عطا کرے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا یا اللہ سانو تو جڑیاں بیویاں عطا کرے اینا بیویاں دنرو جڑی اولاد عطا کرے یا اللہ ایسی اولاد عطا کریں جڑی ساڑی آنکھاں دی ٹھنڈک بن جائے یا اللہ ایسی اولاد دیں جڑیاں ساڑی آنکھاں دی ٹھنڈک بن جائے جیڑی ساڑے واسطے باعث سکون باعث رحمت بن جائے رب دے نبی ابراہیم علیہ السلام عمر 80 سال دیے رب دے نبی ابراہیم علیہ السلام نے رب دے کولوں دعا کی تے رب حب لی من الصالحین یا اللہ مینوں نیک بیٹا عطا کر دے رب دے نبی ابراہیم علیہ السلام نے جس وقت دعا کی تھی رب العالمین فرماندے ہیں میرے پیغمبر ابراہیم پریشان نہ ہو غم زدہ نہ ہو فبشرناہ بغلام حلیم رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر ابراہیم دی دعا نو قبول کیتا 80 سال دی عمر دے اندر اپنے پیغمبر نو بیٹا دین دا فیصلہ کر لیا 80 سال دی عمر دے اندر تے بیٹا کیویں عطا کیتا آؤ رب العالمین دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيدٍ رب دے نبی ابراہیم علیہ السلام تشریف فرمانے آسمانہ تو فرشتے آگئے آگے سلام بلایا رب دے نبی ابراہیم علیہ السلام نے سلام دا جواب دیتا اللہ اکبر اللہ پیغمبر ابراہیم علیہ السلام نے نہیں پوچھیا کتھوں آئے ہو کیویں آئے ہو کی لین آئے ہو فجاء بعجل حنید جلدی دے نال گئے گھر دے اندر ایک چھوٹا جہا بچہ کھڑا
کھڑا سی اس نو ذبح کیتا اس دا گوشت بنایا گوشت بنا کے بیوی نو پکان دا حکم دیتا کھانا تیار کروایا کھانا تیار کروا کے لیا کے نہ مہمانہ دے سامنے رکھ دیتا پیغمبر ابراہیم علیہ السلام اتنے مہمان نواز کہ مہمانہ نو پوچھیا نہیں کہ تسی کتھوں آئے ہو کی لین آئے ہو کس کام کس مقصد کس غرض دے نال آئے جے فوری جناب گئے تے جا کے پہلا ہی نواز تے کھانے دا انتظام کیتا لیا کے نہ دے سامنے کھانا رکھ دیتا رب العالمین دا قرآن فَلَمَّا رَآ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفًا رب دے نبی ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ کھانا نہیں کھا رہا ہے روٹی دی طرف ہاتھ اگے نہیں کر رہا رب دے نبی ابراہیم علیہ السلام ڈر گئے وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفًا دل دے اندر ڈر پیدا ہو گیا کتے میرے دشمن ہی نہ ہون جڑے میرے کار دے اندروں کھانا نہیں کھا رہے پہلے لوگ نا کسے دے ہاں دشمنی ہوندی تو ان دے کار اندروں کھانا نہیں سکھایا کرتے کیونکہ پتہ سی کہ میرا دشمن ہے میں ان دے کار اندروں کھانا نہیں کھانا لیکن آج لوگ اسے کار چو کھا دی جا رہے ہیں اسے کار دیاں عزتاں تباہ کی دی جا رہے ہیں اسے کار چو کھا دی جا رہے ہیں اسے کار دے اندر ڈاکے ڈالی جا رہے ہیں رب دے نبی ابراہیم علیہ السلام دے دل اندر ڈر پیدا ہو گیا ایک تے میرے دشمن تے نہیں جڑے میرے کار دے اندروں کھانا نہیں کھا رہے اللہ اکبر اللہ تے فرشتیاں نے جس وقت دیکھیا کہ رب دے نبی ابراہیم علیہ السلام پریشان ہو گئے تے مخاطب ہو کے کہنے لگے قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط اے پیغمبر ابراہیم پریشان نہ ہو اسی تے عذاب لے کے آیا قوم لوط نو تباہ کرن دے واسطے اسی تے قوم لوط دے واسطے عذاب لے کے آیا لیکن نال نال رب دی طرف سانو حکم ملیا اسی تو نے کو خوشخبری سنان دے واسطے آیا کہ اللہ تعالیٰ ان قریب تو نو بیٹا عطا کرن والا اسی تو نو بیٹے دی خوشخبری سنان دے واسطے آیا اللہ اکبر اللہ رب دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی دے کنہ دے اندر جس وقت آواز پر آواز پئی وَمَرَاتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ یعقوب رب دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی سیدہ سارہ علیہ السلام دے کنہ دے اندر جس وقت آواز پئی کہن لگیاں ہن میں بڑا بیدی عمر دے اندر پہنچ چکیاں آلیدو وانا عجوزن میں ہن بانج ہو چکیاں ہن کتھوں اولاد ملے گی آلیدو وانا عجوزن ہن تے میں بانج ہو چکیاں وہازا بالی شیخان تے میرا شوہر بوڑا ہو چکیا میرا شوہر بڑا پیدی عمر دے اندر ہے میں بانج ہو چکیاں ہون کتھو اللہ اولاد عطا کرے گا اللہ اکبر انہازا لشیئن عجیب اے تسی بڑی عجیب گل سنا دیتی ہے سے جناب اگو فرشتے کہنے لگے قالو اتعجبین من امر اللہ بی بی اللہ دے کمہ تے تعجب نہیں کریدا اللہ جیویں چاہے جس وقت دے اندر چاہے جس حال دے اندر چاہے اللہ عطا کر سکتا ہے کیوں بھی عطا کر سکتا ہے اللہ اپنی مرضیاں دا آپ مالک ہے اللہ جیویں چاہے کر سکتا ہے بی بی پریشان نہ ہو تعجب نہ کر قالوا اتعجبین من امر اللہ بی بی اللہ دے کمہ تے تعجب نہیں کریدا ہوندا اللہ نے فیصلہ کر لیا اللہ تینوں بیٹا اسحاق علیہ السلام عطا کرے گا اللہ اکبر اللہ رب دے نبی ابراہیم علیہ السلام دے دو بیٹے ایک بیٹا اسحاق ایک بیٹا اسماعیل اسماعیل سیدہ حاجرہ دے اندروں اللہ نے عطا فرمایا اسحاق اللہ نے سیدہ سارہ علیہ السلام دے اندروں عطا فرمایا رب دے نبی ابراہیم علیہ السلام جس وقت اللہ نے بیٹا اسماعیل عطا فرمایا
سیدہ حاجرہ دے کول اس وقت اولاد کوئی نہیں. سیدہ حاجرہ بڑیاں پریشان ہویاں کہ سیدہ سارہ بڑیاں پریشان ہویاں کہ میرا نکاح ابراہیم دے نال پہلے ہویا ہے لیکن اللہ نے بیٹا حاجرہ نو عطا فرما دیتا ہے. اسماعیل سیدہ حاجرہ نو عطا کر دیتا ہے. دل دے اندر ایک غصہ جے آ گیا. عرض کر لگیاں اے ابراہیم میں سیدہ حاجرہ نو 3 جگہ تو کٹاں گی, 3 جگہ تو اندے جسم نو کٹاں گی. پیغمبر ابراہیم علیہ السلام فرمان لگے اے سارا ایک کیڑی گل ہوئی, اللہ نے بیٹا سیدہ حاجرہ نو عطا کر دیتا ہے. کر دیتا ہے مرضیاں رب دیاں نے, تو پریشان کیوں نہیں ہے؟ رب العالمین نے فرمایا میرے پیغمبر ابراہیم تسی بھی پریشان نہ ہوو. سیدہ سارہ جی میں کہندیاں نے انہاں نو کرن دیو, لیکن انہاں نو اتنا کو آرڈر دیو, اتنا کو حکم دیو کہ جڑا انہیں سیدہ حاجرہ نو 3 جگہ تو کٹنا ہے. ایک سیدنا اسماعیل دا ختنہ کر دے وے, ایک سیدہ حاجرہ دے نک دے اندر سوراخ کر دے وے, کنہ دے اندر سوراخ کر دے وے. سیدہ سارہ دی نظر بھی پوری ہو جائے گی. اللہ اکبر, اللہ دا حکم بھی پورا ہو جائے گا. سیدہ سارہ نے اپنی نظر پوری کی تھی, سیدنا اسماعیل دا ختنہ کر دیتا. سیدہ حاجرہ دے نک دے اندر دے کنہ دے اندر سوراخ کر دیتے. اللہ اکبر, اللہ سیدہ حاجرہ نے ناک دے اندر کوکا پا لیا, کنہ دے اندر والیاں پا لیا, کانٹے پا لیا. اللہ تعالیٰ نے پہلے نالوں زیادہ حسن عطا کر دیتا. رب دے نبی دی بیوی کہن لگی اے ابراہیم ہن میں انہوں اپنے کول نہیں رہن دینا, انہوں میرے تو الگ کر دیو, انہوں میرے تو دور کر دیو. رب العالمین فرمان لگیا میرے پیغمبر ابراہیم اے سارا نے توڑا بڑا ساتھ دیتا ہے, توڑی خاطر بڑیاں قربانیاں دیتیاں نے. سارا جیویں کہندی ہے سارا دی گل نو من لو. سیدہ حاجرہ نو نال لے کے چل پو جنگل بیابان دے اندر, اس اپنی بیوی نو چھڈا. اللہ اکبر, اللہ رب دے نبی سن رب دا حکم آ گیا, رب دا آرڈر آ گیا. بیٹے نو پکڑیا, بیوی نو نال لیا, چل دے جا رہے نے, چل دے جا رہے نے. چل دیاں ایسی جگہ تے پہنچ گئے. اللہ اکبر, اللہ جڑا جنگل بیابان ہے جتھے کو بستی کوئی نہیں, جتھے کو رہن والا کوئی نہیں, جتھے پانی دا بندوبست کوئی نہیں, جتھے کو کھان پین دا بندوبست کوئی نہیں. اللہ اکبر, اللہ جنگل بیابان دے اندر چھڑ دیتا اپنی بیوی نو بھی تے اپنے بچے نو بھی. رب العالمین نے قرآن دے اندر نقشہ انج بیان کیتا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرعین عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم. رب دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سیدہ حاجرہ نو اس جنگل دے اندر جتھے اج بیت اللہ ہے, اس بیت اللہ دے قریب جنگل دے اندر اپنی بیوی نو چھڑیا, اپنے بیٹے نو چھڑیا تے چل پے. اللہ اکبر, اللہ تھوڑا جیا پانی مشکیزے دے اندر, تھوڑیاں جتنیاں کھجوراں تے تھوڑا جتنا جوواں دا آٹا. اللہ اکبر, اللہ اپنی بیوی نو دیتا تے واپسی دا سفر شروع کر دیتا. اللہ اکبر, اللہ سیدہ حاجرہ عرض کر دیا نے ابراہیم ایس جنگل بیابان دے اندر سانو کندے سپرد کر کے جا رہے ہو, سانو کندے حوالے کر کے جا رہے ہو. اللہ اکبر, اللہ رب دے نبی ابراہیم علیہ السلام عرض کر دینے اے حاجرہ رب دا حکم ہے, رب دا آرڈر ہے, رب دے حکم دے مطابق میں تو اس جنگل بیابان دے اندر چھڑ کے جا رہا ہوں. سیدہ حاجرہ عرض کر دیا نے اے رب دے نبی ابراہیم علیہ السلام اگر رب دا حکم ہے تے پھر جاؤ اللہ دی سپرد. جس رب نے سانو حکم دیتا ہے تھے رہن دا, اور رب ساڑیاں حفاظتاں بھی فرما لے گا, اور رب ساڑا خیال بھی رکھ لے گا. اللہ اکبر, اللہ رب دے نبی ابراہیم علیہ السلام اینا تو تھوڑا جاؤ جلوئے ایک پہاڑ دے پیچھے آگے
دل تے ایک بہت بڑا بوجھ ہے، ایک بیٹا جڑا اللہ نے بڑا پیدا سہارا عطا کیتا ہوئے انہوں اپنے آپ تو جدا کرنا، اپنے آپ تو دور کرنا۔ اللہ اکبر، اللہ پہاڑ دی اور دے اندر کھڑے ہو گئے تے رب دے کولوں دعا کرنی شروع کر دیتی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، یا اللہ تو حکم دیتا، تو آرڈر دیتا، تیرے حکم دے مطابق انی اسکنت من ذریتی، یا اللہ میں اپنی بیوی تے بچے نو اس جنگل بیابان دے اندر تیرے حوالے کر کے جا رہا ہوں۔ اللہ اکبر، اللہ یا اللہ تیرے حوالے تیری سپرد عند بیتک المحرم، یا اللہ تیرے حرمت والے کار دے قریب، یا اللہ میری پہلی دعائے ربنا لیقیم الصلاۃ، یا اللہ میری پہلی دعائے کہ میری اولاد نو، میری بیوی نو تے میرے بچے نو نمازی بنا دے۔ کی بنا دے؟ نمازی بنا دے۔ کدے اسی بھی دعا کی تھی کہ یا اللہ سانو نمازی بنا دے، ساڑی اولاد نو نمازی بنا دے، اور بڑیاں کوششاں کرنے ہیں، بڑیاں دعاواں کرنے ہیں۔ مولوی صاحب دعا کرو کاروبار چنگا چل جائے، مولوی صاحب دعا کرو بیٹے نو اچھی پوسٹ مل جائے، اچھی نوکری مل جائے۔ اللہ اکبر، کدے نماز پڑھن دی بھی کوشش کیتی ہے، کدے تنہائی اندر بیٹھ کے رب کو یہ بھی دعا کیتی ہے کہ یا اللہ مینوں بھی نمازی بنا دے، میری اولاد نو بھی نمازی بنا دے۔ ایتھے کسی نے کہو نا کہ نماز پڑھیا کر، آندھا جی دعا کرو اللہ توفیق عطا فرمائے، باقی ہر کام دی اللہ توفیق دے دیندہ ہے، جدو نماز دی باری آندھی آندھا جی دعا کرو اللہ توفیق عطا فرمائے، ایک نماز پڑھن دی توفیق نہیں ملتی۔ اللہ اکبر، رب دے نبی ابراہیم علیہ السلام نے سب تو پہلی دعا کی تھی، ربنا لیقیم الصلاۃ، یا اللہ میری سب تو پہلی دعا ہے کہ میری اولاد نو نمازی بنا۔ دوسری دعا ہے فجعل افئدۃ من الناس، یا اللہ دوسری دعا ہے اے جنگل بیابان دے اندر بیٹھے نے، لوگاں دے دل انہاں وال موڑ دے، انہاں دے کول رونقاں لگا دے، فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات، تے میری تیسری دعا ہے کہ یا اللہ انہاں نو رزق عطا فرما۔ اللہ اکبر، تین دعاواں کیتیاں، لیکن سب تو پہلی دعا یہ کیتی کہ یا اللہ میری اولاد نو نمازی بنا۔ سب تو پہلی دعا اپنی اولاد دی نیک تربیت دی رب دے کولو کرو کہ یا اللہ میری اولاد نو نمازی بنا، میری اولاد نو حافظ قرآن بنا، قاری قرآن بنا، اپنا فرما بردار بنا۔ اس تو بعد انہاں واسطے نوکری دی دعا، اس تو بعد انہاں واسطے دوسریاں دعاواں، سب تو پہلے انہاں واسطے اچھائی دی دعا کریا کرو۔ اللہ اکبر، پیغمبر ابراہیم دی سیرت تو سانو یہ سبق ملتا ہے کہ رب دے کونوں سب تو پہلی دعا کرنی ہے تے اپنی اولاد دے نیک ہون دی کرنی، کا دی کرنی ہے؟ نیک ہون دی کرنی ہے۔ دوسری دعا پیغمبر ابراہیم نے کی تھی کہ یا اللہ لوگاں دے دلاں اندر اس جگہ دی تے انہاں دی محبت پیدا فرما، اور تیسری دعا کی تھی کہ یا اللہ انہاں نو رزق عطا فرما، انہاں نو کوئی بھوک نہ آئے، کوئی پریشانی نہ آئے۔ اللہ اکبر، آج بھی مکے دے اندر جڑا پوری دنیا دے اندر پھل نہیں ملتا، بے موسمے پھل ملتے ہیں تے مکے دے اندر ملتے ہیں۔ کیوں ملتے ہیں؟ پیغمبر ابراہیم دی دعا دا نتیجہ ہے، دعا دا صلہ ہے۔ اللہ اکبر، لوگاں دے دل اس جگہ دی طرف کھچے جا رہے ہیں، ہر بندہ یہ تڑپ کرتا ہے کہ یا اللہ اس جگہ دا، اللہ اکبر، اس جگہ دا دیدار عطا فرما، بیت اللہ دی سعادت نصیب کر دے۔ ہر بندے دا دل کرتا ہے یا اللہ میں نو حج دی توفیق عطا فرما، یا اللہ میں نو عمرے دی توفیق عطا فرما۔ کیوں بھی دل کرتا ہے کہ نہیں کرتا؟ ہر بندے دا کوئی تگڑا ہے، کوئی ماڑا ہے، کوئی غریب ہے، کوئی امیر ہے، ہر بندہ چاہتا ہے کہ میں بیت اللہ دے اندر جاواں، جا کے عمرہ کر کے آواں، جا کے حج کر کے آواں۔ اللہ اکبر، تے جیڑا جنہیں نہیں کیتا ہو تے ترس ہی رہا ہے، تے جیڑا کارا ہے وہ تو بہتا ترسدا ہے کہ یا اللہ میں نو بار بار اس جگہ دا دیدار عطا فرما۔ اللہ اکبر، ایک بندے نے تے ویکھیا ہی نہیں، ان دے دل اندر تے حسرت ہے ہی ہے، لیکن جیڑا ویکھ آندا وہ تو بہتا ترسدا ہے کہ یا اللہ جو اوتھے سکون ہے وہ کیتے سکون نہیں، یا اللہ بار بار زیادہ عطا فرما۔
آخر تے میں کیوں نہ دعا کر دیواں ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو کہہ دیو آمین ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے دل کر دائے زمزم پینے نو کہہ دیو آمین دل کر دائے زمزم پینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو ہر بندہ ترس رہا ہے کیوں ترس رہا ہے اے پیغمبر ابراہیم دی دعا سی وَجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ یا اللہ لوگاں دے دلاں دے اندر اس جگہ دی محبت عطا فرما اللہ اکبر اللہ تعالیٰ نے پیغمبر ابراہیم دیاں تینے دعاواں قبول کر لیاں اللہ نے اولاد نو بھی نمازی بنا چھڑیا اللہ نے لوگاں دے دلاں دے اندر بھی اس جگہ دی محبت عطا کر دیتی اور اللہ تعالیٰ نے اس جگہ تے ہر قسم دا پھل بھی عطا کر چھڑیا اللہ دے کولو دعا ہے جو سنے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھے اللہ خاتمہ بالایمان فرمائے آئندہ جمعہ انشاءاللہ قربانی دے مکمل مسائل تورے سامنے بیان کیتے جان گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین